شہباز مصائب بحر المصائب ریاض الاذان حواز غم قبلہ سید مرتضی عاشق شاہ صاحب اور انہوں نے بعد مداح آل با جناب اسد عباس خان صاحب نعرے والے اور انہوں نے بعد مداح آل با عمران رضا جھنڈی انہوں نے بعد مداح آل با تقی عباس قیامت پانی مارچ کو بستی گنجڑ غلام حسین پوار کو مجلس آزاد سے ملک دناور ذاکرین خطاب فرمیزن 16 مارچ کو بستی گنجڑ مجلس ہو سی حاجی ریاض حسین دی کافی سارے مداح ہو سن 5 مارچ کو بستی گاٹیاں دی سالان جلسہ ہے بلوچ برادری دا ملک دناور ذاکرین خطاب فرمیزن با آواز بلند سلوات وہی منام میں سیادہ بالا میں کرن کا ملا کی کنی تیتر من بیٹھے ہوئے تمہیں میں تاز میں میری قریب سے امداد کر دی رہو میں نکلی گئی بے او غازت وانے حق دعا میرا ماما میری پپیل ہے صوفی سیادی نے نیاز کٹی کر لے پڑھے تھے بارو پیج ریس لوٹ ہر سین کرے پڑھے سلامت کسی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ ولایت نعرہ ولایت حسینیت جدیدیت حلالی دے قاتل تلانت پاک صاحب دے دشمنان تلانت نعرہ صلوات سارے مومن چوان نال پڑھو کافی تعداد کافی مومن جمع ہو صلوات دا پڑھنا عظیم عبادت ہے سارے مومن عبادتی شامل ہو چوان نال صلوات پڑھو نعرہ تکبیر چوان نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری انہی سارے موالی سجا ہاتھ بلند کر کے نعرہ حیدری صلوات سارے مومن با جماعت اچوان نال پڑھو سب تو پہلے دعا ہے سیدون دی حیثیت جتنے مومن ذکر پاک کی ٹروئے و مالک ترہ ٹروئے قبول فرماوے بانی اندر صاف ماتم وچھایا مالک اپنی بارگاہ قبول فرماوے بانی اندر جتنے بزرگ دنیا تو ٹور گئے مالک درجات بلند فرماوے جتنے مومن بھین تے بھرا دی نگری واسطے سکدن مالک این سال بھین تے بھرا دی نگری دکھاوے میری ہر چہرے تے نگاہ وطن علیہ تھکاوڑ دی وجہ تو پتہ نہیں کیڑی وجہ تو کچھ بندے آمینی شامل نہیں پہ ہوں دے کوشش کیتی کرو دعا منگاوڑ اللہ کوئی ہوئے تو آمین ضرور آکھی کرو کیونکہ ایک بندے مولا لیتے سوال کیتا مولا میں دعا منگنا میری قبول نہیں ہوں دی مولا فرمایا منگدہ کہندے واسطے آدھے مولا منگدہ تو میں اپنے واسطے ہاں مولا فرمائے آج دے بعد تو دوجے مومن واسطے منگی کار اللہ تیری قبول کرو جتنے مومن بھین تے بھرا دی نگری واسطے سکدن مالک این سال بھین تے بھرا دی نگری وطن علیہ آخری دعا بہنڈی دعا اتنے پنڈال چمیں نہیں جاندہ چوڑھا جاندن مکمل دعا تسا پڑی مرضی نال آمین آکھی اگر ان دعا تے کہیں مومن جان کہ آمین آکھی میرا دل لکسی اللہ اتنے تک کہیں مومن کو موت نہ دے جتنے تک چوڑھا راضی نہ ہو ایک کا صلوات پڑھو تے پڑھو ہوئے جی میں سارے وطن دی دھرتی تے عطا ہے اجازت سے تالکان دا وسط ایک بادشاہ ہے بیا تالکان دا وسط صدا کرے
सदागर बादशाह को पुछदा पाए तू जो बादशाह है कदहीं बदल दा सफर कीता ही आदे मैं तो कदे नहीं कीता बहरहाल मैं तेरे बारे रिवायत सुनी है तैं बदल दा सफर कीता आदे बिल्कुल मैं बदल दा सफर कीते आदे दे सा किवें कीते आदे बादशाह सलामत तो जानने मेरा तिजारत का कारोबार है मैं तिजारती सामान लड़ के समंदर च वहदा पिया एक समंदर की लहर चली मेरी कश्ती टुट गई एक फट्टा बच्चा जेंदे ते त्राए दी ते त्राए राती में सफर किया त्राए दिन त्राए रात मैं सफर किया जिंदगी और मौत की कशमकश मरदा जा बचदा मरदा जा बचदा आदे त्राए दियां तो बाद सोचा ये में भाई जिंदगी कनु मर वञा हा त गाल अच्छी है ये जिंदगी कनु मर वञा हा त गाल बेहतर है जेड़े बंदे कहें तो तंग थी कि आदन मैं मरसा ते मेरी जान छुट वैसी मैं मरसा ते तुम्हारी जान छुट वैसी सच्चा दा मिंबर है ज़ात दा सैयदा याद रखें जान तां छुट सी आ जो यतीमां दा हक न खादी वदाओ सी जंदे कनो हाथ बुलंद करके हैदरी जेड़ा हक खा के लत लत चाड़ के इतना जिंदगी बसर कर वने वो क्या से अगर मरसा ते मेरी जान छुट वैसे आसन कबरां ते पोसन खबरां हाँ बात इन्ना नहीं बचावना जिन्ना वास्ते बने दा वदो तो जो है बाबा जी आदे मैं त्राए दियां तो बाद सोचा है भी जिंदगी कनु मर वञा ते गल बेहतर है आदे जन मैं सोचेंदा वदा एक समंदर दी लहर चली मैं फटे समय समंदर दे बहर आ गया आदे मैं क्या डिठे इतना सोना बाग है इतना सोना बाग है मैं को त्राए दियां दा समंदर वाला सफर भूल गया गल ये है वतन वाले हो नसरी बंदा जितने भी फजाइल करे ना तुस आगू मुंह मसायब वाला बना पाते आप क्योंकि उन्हीं बार मैं पढ़े पीर को पते रिश्तेदार की मजले से तो जोर ही नाल आके वैसे थोड़े जे चलो फजाइल की वजह जशन तो नहीं है मजमा चुपता है मैं खण बुलेंदे हो तो ठीक है ना तो मैं अपने हथों से आ वैसा आदे मैं क्या डिठे इतना सोना बाग है इतना सोना बाग है मैं कुतराए दियां दा समंदर वाला सफर भूल गया आधे जन मैं बाग को रज के नहीं डिठा उस बाग दे विच एक परिंदा बैठे लगदा इवें जो विरद करंदा बैठे आधे मैं उस परिंदे ते निगाह रखी ऊं प्रवास शुरू किया मैं नाल दौड़ना शुरू किया हसरत ही जिथा बासी को राज के देख सा जो अल्लाह सोना कितना बड़ा है हाथ बुलंद कर गए हैदरी आदे मैं उस परिंदे दी पिछू दौड़दा ना एक तस्बीह दी आवाज मेरे कन्ना तक पहुंची आदे मैं को बाग ही भूल गया मैं को समंदर ही भूल गया मैं को परिंदा ही भूल गया आदे मैं कदम रोकन आदे मैं क्या डिठे सोहना जवान है सोहनिया जुल्फ हैं सोहनी दाढ़ी है परेशान थी गया सोहनी दाढ़ी है सोहनी दाढ़ी है सोहनिया अखें तस्बीह बैठा पढ़ दे तो मेरे देख क्या दे तालका नहीं परेशान है आदे मैं अगे नालों भी ज्यादा परेशान थी अगे नालों भी ज्यादा सोचन लग गई भी ये बाग ही हिंदा है ये परिंदा ही हिंदा है सुचे सी जो मेरा पक्षी वदा पकड़ेंदा आदे मैं हाथ बन के सरकार तुसा मैं को जान दे
جنا میں کہنا سرکار تسا میں کو جان دیو آدھے اتنا نہیں جاندا تو میرے سامنے کھڑے میں تو اتنا جاننا جنا گھروں ٹورے وہ دسا سکنا جویں سمندر سفر کیتے وہ دسا سکنا جویں سمندر دے بہ رہے وہ دسا سکنا جی بوٹے بوٹے نال دوڑدا رہے وہ بھی دسا سکنا آدھے میں سامنے بیٹھا میرے دیکھ کے آدھے تالکہ نے بھوک لگی ہے کیا کیس بھوک بتانا لے چوپی میں کر گئی جی تھا لگ دی نہ ہوئے بھوک لگی ہے آدھے میں ہاتھ مان کیا کہ سرکار تو سا جان دے اسو میں کتنے دیاں تو بھوکھا سارے کنوں مہمان آوے اسا نوکر نوا دیں چھوٹے بھرا نوا دیں کہیں رشتہ دار کو آدھیں کوئی نہ ہوئے تو آوے نے جلدی کرو مہمان آگئے کھانا کے نہ ہو آدھے بادشاہ سلامتی ہوں دی عزت دی قسم ہے نہ نوکر نو آکھیس نہ کسے ہور نو آکھیس اتم منہ کر کے آدھے میرا اللہ تو تا جان دے جو دور دا وسطہ میرا مہمان ہے مہربانی مہربانی آدھے جن ہاتھ تلے نے میرے کھانا لگے آدھے میں رج کے کھانا کھا دے ہائے ہائے کہیں دا ٹھڈا سا نکلا گیا آدھے میں رج کے کھانا کھا دے آدھے میرے دیکھ کے آدھے تالکہ نہیں کھانا کھا کے دے جی کھا کے دے وطن پہنچاواں صحیح پہنچاؤ جیڑا کچھ میرے کنو ہوئی تو ختم تھی گیا نہ ہون سواری رہی نہ کوئی گل رہی وطن پہنچا سکتے ہو سرکار فرمائے دے ہونے آدھے میں آسے پاسے دچھے اتنی تیز سواری جڑی میں کو ہونے وطن پہنچے سی آدھے میں انتے رے دریاں اوتا مو کیتے بدل گزر دا پیا بدل آلے پاسے دیکھ کے آدھے کنتے ونجنائی جہاں کنو ہاتھ بلند کر کے حیدری وہاں کے تھال حیدرآباد ہاں چھولیاں کو ضرورت ہے بابا ہاں مومنہ دے چھولے ٹھیک تھی سن تو امام حسین دا ذکر تھی سی دے مومن جتھے ہی ہوئے نا جتھے بھی مومن دی خیر منگی کرو مومن دا گلہ کریں دا سونا نہیں لگدا منافق گلہ کریں دے مومن گلہ نہیں کریں دے کریں مومن دا گلہ نہ کیتا کا توجہ کریں بابا جتنے بھی امام حسین دے عزادار وس دیں مولا ہر کہیں کو ڈھیر دے آدھے بدل گزر دے رہے نو پوچھ دا رہے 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 آخری بدل گزرے بدل والے پاسے دیکھ کے آدھے کنتے وین نہیں وہاں کے تال کان وہاں کے ویندہ جیویں کیویں پہ حکم اللہ دائی میرا مہمان تنال چاہیے وہاں مہربان آدھے بدل رکے میں بدل تے سوار تھی جب میں تھئی ہیں پلے ہی تھئی ہیں ذاکر تو جا اکھی دے سامنے بنے تے ذاکر دا وہی کوئی نہیں اتھاں فقط لالا چوندے دعا دا دعا تو سکار چھوڑیں دیو اگھا نیازیں بہوں تے ہر چیز میں تے سارے علاقے دا ایک گل ہے بے اگر میں کو نہیں پتا کوئی چیز تو کوئی بندہ ڈر ونجے نا اسا لوگ ہیک بھائی کو ارکا مار کہہ دے میں فلانے دا ہیک رنگ آندہ آیا تے بیا ویندہ بجڑائیں بدل تے سوار تھیے اندہ ہیک رنگ آوے تے بیا ونجے بے سمندر تے بچان تے اتھوں آدھے میرو ڈیٹھس وقت بدل دو ڈیٹھس وقت میرو ڈیٹھس وقت بدل دو ڈیٹھس وقت میرو ڈیٹھس وقت بدل دو ڈے کیا دے متہ اونچا پروازاں کریں
تے گاجا ماریں تے میرے مہمان کو ڈراویں یاد رکھیں سزا اوڈے سان جڑی دیتی کہنا ہو سیا ہاتھ بلند کر کے حیدری فرمائدن بدل بارک اللہ سبحان اللہ امانت مدی کو خبردار راہ رولے سے نہیں واہ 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 فرمائدن بدل بارک اللہ امانت مدی کو خبردار راہ رولے سے نہیں نیارہ سفر ہے تے اے بس بشار ہے قرآن ہے کہ ای کو ڈرے سے نہیں نعرہ اد میں ہوں تو ہاتھ بدل میں کہ سرکار اے تھوڑا جہاں ٹائم نہیں بدل کو آکھوئے رکے میں تو انہوں کوئی ضروری گال کرنی آدھے باتی بدل میں ٹور دا پیا میں کہ صحیح کو روکو میں بہت ضروری گال کرنی صحیح تھوڑا جہاں ٹائم آدھے تھوڑا ٹائم کیوں آدھے آنکھیں تا جتنے تک تری زندگی تھیں کھڑا رہے اے وطن آلے ہو جتھاں بیٹھے ہو ہاتھ بدی بیٹھے ہو ہاتھ کھولی بیٹھے ہو نیندر بیٹھے ہو سجاگ بیٹھے ہو میں کہیں کو کچھ نہیں آکھا جیڑے ہاتھ تے موہر لگی ہوئی ہے جی میں وہ 16 لے ملانگا دے مولا زندگی کرے سونا امام بارگاہ بنائے سی وہ دے جیڑے پیسہ تے موہر لگی ہوئی ہے وہ پیسے میں کو مل ونجنے جیڑے ہاتھ تے موہر لگی ہوئی ہے وہ ہاتھ بابا جی اٹھی ویسی آدھے میں اتنے ہاتھ مان کے کہ سرکار عام تو عام بندے نال بندے دا تعلق واسطہ بنے بندہ وطن تے وائندہ سیندے فلان بندے نال میرا واسطہ بنے اتنے ہوندے رقبین اتنے ہوندے نوکرین ایڈی وڈی ہستی نال میرا تعلق واسطہ بنا تو سمے کو سمندر چو بچایا تو سمے کو جنگالی چو روٹی کھوائی میں کو بدل دی سواری کرا کے وطن پہنچائیں دے پہو وطن دے لوگ جو پوچھیں تے کو بدل دی سواری کہیں کرائیے رضا دبا بادے جدہی کو مومن پوچھو کو آکے ستمیں امام موسیٰ کاظم میں کو بدل دی ہاتھ بلند کر کے حیدری اللہ یا رسول یا بیش اس امام بارگاہ دی لنگر واسطے پیلے ہر مومن جتنا پھردے ہو دیونا امام حسین دے نانتے نے کہتے احسان نہیں کرنا یہ جلدی اٹھو میرے پتر یک انج مندے رکھے نوجوان بار کا اٹھو میرے پتر شاد جلدی نیاز کٹھی کر کے نوحیات کیا انہیں اچھا پیر عاشق حسین فون کرنے بیٹھے دوجا فون آدھا پیر ان کو اعلان صاحب یاد کہ نیاز اکٹھی کرنے رہو تے اعلان ہی سن دے رہو مجالس دے 12 مارچ کو لجمانے دے وستی ساڑھے لمحے پاس ہوئی نو مجلس اعزا ہوں دے سالانہ اندھے جی پڑھانا لے ذاکر البید سید ساجد عباس شاہ ڈیر اسماعیل خان ذاکر زوار حاجی اظہر عباس خان بلوچ ذاکر جناب محسن رضا تہیم ذاکر ملک بلال حسین کھوکھر ذاکر سیف علی کھوکھر سید محمد ثقلین شاہ حسن پیر والے سید چند عباس شاہ منظور ظاہر عباس خان اور سید محمد تقی شاہ بستی لاشاری ملک اقبال حسین سامٹیا نصرت عباس خان چانڈیا لنجوانہ دی وستی 12 مارچ کو مجلس ہوسی 13 مارچ کو 28 رجب اسے امام بارگاہ کمر بنی ہاشم بستی گوکل مجلس ہوسی کافی سارے مولاد پڑھن والے ذاکر حسین تے ٹائم نال تشریف گنا سو پرسوں 4 مارچ کو بلوچ علی پیر اقبال حسین شاہ صاحب دا سالانہ جلسہ اندے وچ ملک دے نام مار علماء و ذاکرین خطاب کرے سن مہربانی فرمائے سو ٹائم نال تشریف گنوے سو 20 مارچ سیدان یونیورسٹی سالانہ مجلس اعزا قبلہ کعبہ خطاب کرے سن باقی بھی کافی سارے ذاکر حسین تے مہربانی کرے سو صبح سویرے نال مجلس اعزا شروع تھی ویندی ہے سیدان یونیورسٹی 20 مارچ کو اتھا ویسو بے ایک سالانہ مجلس اعزا ہے 5 ماہ رمضان المبارک اس اعزا خانہ کمر بنی ہاشم بستی گوکل دے وچ 5 ماہ رمضان المبارک مجلس ہے جنہی 7:30 گن کے 8:30 حجدہ قبلہ عامر عباس ربانی شاہ صاحب پڑھ سن ان تو علاوہ بے بھی کافی سارے ذاکر حسین تشریف گنا سو 3 تے 4 شعبان دی درمیانی رات اس اعزا خانہ کمر بنی ہاشم جشن پاک ہو سی تمام مومنین بر وقت تشریف گنا سو 2 مارچ مونگڑ بیٹ زوار ظفر باس مکاٹھے دے کولو بھی مجلس اعزا ہے اتھا منجنا بہت ضروری ہے توڑا ان تو علاوہ کافی سارے پروگرام مجالس دے ہن پہ تے تسا مہربانی کرو جلدی نیاز لیو چاہو جو پیر دا وقت بڑا قیمتی جان ضائع نہ تھی
صلوات سارے مومن چلانا بیمار کتنے ہیں چاہ سیدان تے انشاءاللہ پہلا ٹائم پڑھ سا ستویں امام دا پوترے نام شہزادہ قاسم ہے بابے ہونی پڑھ دے ہیں بازار ہے تا عید ہے گھر ہے تا وین ہے بابا میں نوکر بابا میں نوکر سے نوکر ستویں امام دا پترے نام شہزادہ قاسم ہے بازار ہے تا عید ہے گھر ہے تا وین شہزادہ قاسم اپنے ہی کرے نے کو جی عید دری ہیں عید نماز نہ پڑھوا آدن کہہ دی تے پترا تو سب سمجھے نے شہزادہ رونے نماز پڑھیس واپس والے ماں دے قدمہ تے ہاتھ رکھ کے آدھے ہمارا روزی اللہ عزت دا واسطہ ہی سچ رسا میرا بابا کہہ دیئے ہاں میرے لال تیرا بابا کہہ دیئے اچھا ماں بابا کہہ دیئے میں کوئی اجازت دے میں پیو کو ملن میں نہیں بی بی آدھی رات دھمنڈے بھیڑا کو سمنڈے جنہ سم گئی ہاں میں آپ جگہ سم درجات بلند ہوئے باب صابر حسین شابے اللہ وہ پڑھ دے رہنے رات دھمی ماں جگایا میرا لال جاگ سفر دا ٹائم ہے بھیڑا تو دعا کی دوست ماں تو دعا کی دوست جنہیں میرے بات پڑھنے ہو میرے چھوٹے بھیرا ہیں مولا زندگی کرنے ہیں جتنے ازادار وین کر کے روندے پہ ہو ایک مہینہ اکی دین شہزادے ہلے دی زمین تے سفر کیتا کتنا ایک مہینہ بابا جی اکی دین ہلے دی زمین تے سفر کیتا تیری لڑ دی ہائن دی قسمیں جنہاں پیران دیاں تلیاں جو خون واویا نا ہلے دی زمین تے بیٹھ کے آکھے بابا اے تے پیران دیاں تلیاں دا خون اگر جگر دا خون لگے ایک واری دیکھاں نبھین دا کیویں کھڑے واہ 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 جنہاں ہے کیتی علی دی دھی راضی ہوئی جنہاں پہلے آوازیں بھی روڑ سرا مڈے آواز ودھا گھٹا نہیں ایک ہلا دے مسجد ہے جہاں نمازی نماز پہ پڑھ دیں شہزادے بھی نماز پڑھیے ایک نمازی اے مومن ہے انہا نا ابو بصیر ہے اتنی دعا عجیب منگئی ہے ہر مومن دی آج بھی دھا نکل ویسی تے شہزادہ تا بالکل قریب ہا وہ کتنا رونا ہو سی بابا جی کیڑی دعا منگئی ہے نماز پڑھیے گالے چکالا کپڑا پاتے ہاتھ تموں کر کے نا این ہاتھ ودھا کے اتموں کر کے آدھا کھڑے میرا اللہ قید اون دی نہیں بھول دی جائیں پھوپیاں نال نبھائی آئی جنہیں سمجھے انہوں دی دھا نکل گئی بھلا ہو میں نوکر بابا میں نوکر بابا میرا اللہ قید اون دی نہیں بھول دی جائیں پھوپیاں نال نبھائی آئی میرا اللہ میں کرے سن سے صحیح جو 7.5 امام دی قید چھوٹ گئی ہے شہزادہ دے ہے کو سارے منن والا آج رات تھے رانا بس سفر کرے سان چاچا آج رات راہ ہنڈیں دیو جل میرا اللہ گھر گنے کھانا کھوائس بستر تے ستا ہے عالم خواب اچ بابا ملے آدھے میرے لال نہ میڈوں میں نہ بھیڑی دوال بننے تائیں تھائیں رانے وطن لے تو سب چپ کر گئے ہوتے غریب دے منہ چ نکلے ہائے ہو میری قسمت ابو بصیر کو گھر والی دے کیسا مہمان ہے جڑا ساری رات روندہ رہے ستا نہیں ابو بصیر آدھے میں نہ پتہ کر کے والا نا ابو بصیر ٹویا شہزادے دے کول آیا شہزادہ ساری گھر تے کو کیا تکلیف ہے تو ساری رات روندہ رہے تو ستا نہیں آدھے چاچا تورے گھر بھئی کوئی تکلیف نہیں جن ویندہ پیا منو منع تھے گئی اچھا میرے لال رو نہیں اتنا اپنا گھر ہے تو ہی تھے رہ گئے
ٹر دے ماں منع کیتا ہے میرا لال ذات نہ دسیں کیا کس ذات نہ دسیں 3 ڈیاں تو بعد ویرون صدقہ شروع تھی ویندے جائیں بندے پوری زندگی ہیک مقام تے رہنا ہو 3 ڈیاں تو بعد صدقہ شروع تھی ویندے 3 ڈی مہمان نوازی دن 3 ڈیاں تو اتنا جتنے کھاسو انہاں دے گھر لندہ سر دا صدقہ کھاسو 3 ڈیاں تو بعد صدقہ شروع تھی ویندے جائیں بندے پوری زندگی ہیک مقام تے رہنا ہو ٹر دے ماں منع کیتا ہے میرے لال ذات نہ رسیں آدھے چاچا میں خاندان نال تعلق رکھدا جنہاں تے صدقہ جائز نہیں میری ڈیپٹی لوا دے شہزادے دی سبیل تے ڈیپٹی لگی پانی پلاوے آپ تے اے آکھیا تسا پیو ساڑے واندے تو مارے گئے بھلا ہونے یار بھلا ہونے جنہاں ہائی کیتی علی دی دھیر تھوڑا جا میک کھول جا میک باقی آواز ٹھیک ہے پانی پلاوے آتے آکھے تسا پیو ساڑے واندے تو مارے گئے کوئی ایسی سطر نہیں کوئی ایسا مضمون نہیں کوئی ایسا لفظ نہیں جڑا تو کوئی یاد نہ ہوئے اتنی بابے ہونی ہے سطر بڑی سونی کر کے آدھے ہیں اوہیں تو میں ادا نہ کر سکتا کوشش کرے نا جو اوہیں ادا کر کے نا بابے ہونی پڑھ دے نا نین سفریں چھ مسئلہ ہے پئی جائے ہائی کیتی علی دی دھی راضی ہوئی سفریں چھ مسئلہ پئی تے بھیڑاں دی قسمت اپی ماں کو نصیب ہوئے کہیں نہ رچھی بابا جی جنہ کہیں بھیرا دی مسئلہ پوئے سہیلیاں کو جنہ منگو دعا ساری خوشی دی موسم آ گئی ہے بابا بابا بھلا ہوئی جی میں نوکر بابا جوانی ہوئی بھیڑاں نصیب ہوئے ابو بصیر اپنی گھر لوا دے گر تیری اجازت ہوئے تا شہزادے دی شادی میں اپنی دھی نال کر چھوڑا آدھی اون نال شادی کریں دیں جن دی ذات دا پتہ کوئی نہیں ابو بصیر آدھے والائیں ناکھیں میرے نال کھڑ دے میرے نال ٹر دے جدن کن کر کے ٹر دے میں کو 7ویں امام موسیٰ کاظم نظر آدھی وقت مشورے دی کیا ضرورت ہے ابو بصیر ٹریا شہزادے دے کول ہے شہزادہ اللہ دی پوری کائنات دید مار اللہ دی پوری کائنات دید مار دھیاں لے جیڑے غریب ہوئن کہیں تے بوئے تے ٹر کے نہیں میں تیرے کن ٹر کے آیا اگر تیری اجازت ہوئے تیری شادی میں اپنی دھی نال کر چھوڑا اے جی میں تواری آنکھاں بولین نا اے تواری آنکھاں بولین نا انجو ایویں شہزادہ منہ نہیں بولیا شہزادے دنوں ہی اکھی بولیں تے روکیا دے چاچا انصاف آپ کریں جیری شادی چ بھیڑا نہ ہوئے نو شادی چنگی لگ دیئے ابو بصیر آدھے رو نہیں نہیں رونا نہیں اگر کوئی بھیڑ نہیں تو بھیڑ سڑا جڑے ماتمی جوان بیٹھے ہو جڑا کہنا اگر کوئی بھیڑ نہیں تو بھیڑ سڑا سید آدھے میری ایک نہیں میرے 18 بھیڑی ہیں آدھے چواتی نہ گھبرا اگر تیری 18 بھیڑی تو میں 1000 محمل لے سکنا آدھے چاچا میری مجبوری ہے ساڑھے پردادار تنہ مہران دیں جنہ دین تے اوکھی بڑھے اے لاؤ سوڑ کے تسا سارے مو میں رو پہ ابو بصیر آدھے میرا اللہ میں بھول دا جا دین دے پچھو رو لیا علی دیا ہو گئی ہے میرے حصے دی عبادت ہو گئی ہے وطن آلے ہو تسے اتنی محبت نال پہ سن دے ہو بھلا ہونے یار اللہ تیری حیاتی کرے بابا جڑے رون دی انکھا نال دعا چکریں دے ہو یہ تو جن دعا ماں اللہ خالی نہیں ملیں دا جنہیں رون دی انکھا نال ذاکرین دے حق کی دعا کریں دے ہو جتنے عزادار وین کر کروں دے پہ بس ختم شادی ہو گئی شادی دے بعد ہر جوان دی بابا جی خیش ہوں دی اللہ میں کو پتر دے گا یہ گا لے شہزادہ دعا منگاوے ہم میرا اللہ میں ڈاڑا غریب ہاں میری ہم بھیڑاں دو رین اگر میرے مقدر پتر لکھائی
او مومن کو دے میں چاہ جڑا سکھدا ودا ہوئے میں کوئی دھی دے میں نوکر بابا ہاں میں نوکر بابا بھلا ہوئی میرا اللہ میں ڈاڈا قریب ہاں میری بھیڑاں دور ہیں اگر میرے مقدر پتر لکھائی او مومن کو دے میں چاہ جڑا سکھدا ودا ہوئے میں کوئی دھی دے مالک کائنات دعا قبول کیتی ایک بیٹی عطا کیتی پیو تے دھی دا کوئی وکھرا پیا وکھرا پیو پانی پلاؤن ونجیا دھی نال دروازے تک ونجیا پیو دروازے دے نال رکیا دھی والے پاسے دیکھ کے آکھیا میری دھی ہن تو رک میں ویندا پیا پانی پلاون اے محلے دیاں چھوٹیاں چھوٹیاں بچیاں تیرے کول آندیاں کدیں بھول کے انہاں نال باہر نہ ونجے بابا آدائی وہ آدائی پیو دا دھی بغیر کوئی نہیں تے دھی دا پیو بغیر کوئی نہیں نہ بابا نہ میں دروازے دے نال بہ کے تمہاری انتظار کریں گے پیو پانی پلاوے آتے دھی دروازے دے نال بہ کے انتظار کرے پیو پہلا قدم اندر رکھیا دھی دوڑ کے ون کے پیو دے گال پاں پاؤں ایویں دھی کو چاہ کے نا سید ہاں نہ لاوے اگر اتنے پنڈالے جو وطن والے کوئی سنی بھرا بیٹھے ہو سکتے ہو نہ سمجھ سے یہ اشارہ ازادار جتنے بیٹھے ہو میں سید ہاں میں کدی پاک ممبر تے دعویٰ نہیں کیتا نہ اے دعوے دی جائے تری اکھ جانے مسافر شام دی مور جانے لفظ میں ہی جا پیادا ازاداران دے بچوں کو یاد ہے لفظ اے ایویں دھی کو بابا جی چاہ کے نا اے ایویں ہاں نہ لا کے دھی دا منہ چم کے روزانہ دھی والے پاسے دیکھ کے آکھیا میری دھی سینے تے سمن دی ہیلک نہ تھی ویں جنہ سمجھے انہاں دی ڈھا نکلی جنہ سمجھے انہاں دی ڈھا نکل گئی ہے بھلا ہوئی ایک قبر حسین تے میرا ہاتھ بابے دا حکم ہے میں ساری رات سفر کیتے میں سویرے تقریباً 5 بجے گھر آ پہنچا جتنے زیادہ روین کر کے روند پہ 70 آدھا ایویں سجی بانتے سما کے جی بزرگ چھوٹیاں بچیاں کہانیاں سنیں دھی کو سجی بانتے سما کے آکھے میری دھی جتنے تک نیندر نہیں آندی اگر آنکھیں تے کوئی بادشاہ دی کہانی سناؤ ہاں بابا سناؤ دھی دا منہ چم کے آکھے میری دھی مدینے دا بادشاہ ہے جیڑا ڈاڈا سونا پیا وسدا ہا اندیاں بھینی ہیں اندے بھرا ہیں اندے جوان پتر ہیں اون تو امت وطن چھڑایا 2 محرم نو کربلا پہنچا 6ویں دی دیگر کو پانی بند تھیا 7ویں دری گزرا 8ویں دری چڑھا فوجاں ون لگیاں 9ویں دری گزرا 10ویں دری چڑھا کہ نہیں بھینی گئیاں کہ نہیں بھرا گئے اندی 4 سالن دی دھی ہے جڑی 4 قدماں تے ہاتھ بن کے آدھی رہی ہے نمار میرا تصبہ بھائی نمار میرا مظلوم پیو آئی نمار واہ واہ بھلا ہوئے عطا ہے میرے وطن دی دھرتی تے وینا دی اپی ماں کو نصیب ہوئے او بھیڑا نصیب ہوئے پانی پلاویا اے آکھیا تسا پیو سارے واندے تمہارے گئے ایک کو پانی پلائے اس گالی یقیتی اس اے آدھے شہزادہ ذات دا کون تھی نے سیدہ دے جے کو ذات رسینے ہیں او ظلم کریں آدھے تے کو واسطے حسین دی ماں دے خالی ولن مدینے والے پاسے منہ کر کے آدھے اما ناراض نہ تھی میں ان بچڑے دی مجبوری بن گئی سید تھی نا تا کھانا نہیں کھا سکتا شربت پی شربت کی نے صدا دے ہی گھٹ برے کل میں ڈھوڈیال یہ 70 آکھی این 70 دے بعد میں جتنے پڑھے میں اپنی مرضی نال پڑھے مومنہ تے یہ 70 بہت ہے جڑا مومن نکی اولاد رکھ دے اللہ واسطے میری یہ 70 سمجھے تے شہزادے دی گل سنے شہزادے ہی گھٹ برے شہزادہ دے بس ادھے نہیں نا میں سارا تیرے واسطے بنوایا یہ سارا تین پہ منے شہزادے دی ہنجو لڑ پین تے روک کے آدھے تیرا ہیک گھٹ نال
مقصد پورا تھی ونجے تیم میں کو ضرور زیادہ پلاونے میری ہک رومن علی ہے جے کو جان رومن دا ڈا نہیں آنا میری ہک رومن علی ہے جے کو رومن دا ڈا نہیں آنا بہن تے رومن نہ آوے تا ہے ضرور چکر ہے میری ہک رومن علی ہے جے کو رومن دا ڈا سیدہ دے تو آدھا میں زہر کوئی نہیں سیدہ دے تو آدھا میں زہر کوئی نہیں میرے ہتھاں دا رنگ دیکھ میرے منہ چو خون جاری رستہ چھوڑ میں گھر میں نہ بڑے عرصے بعد اپنے بابے دلے ججوین شروع کی بابے ہونی پڑھ دے رانے نوڑدا بہندا کھڑدا ٹردہ دیواران دے سارے گھند جے کو نتمنہ کریں دا میری دی بہر ناویں تیری ڈاڈی دا بڑا پردہ ہے میں کو ذکر دی قسمیں دروازے دلال ہے بیٹے سجا سار دے رکھی بیٹھے کھبا دروازے تے رکھی بیٹھے تے سار تو مولا کیا دے میری سیادہ دی بابے کزیر مل گئی ہے سیادہ دے میری پردہ دار دی بابا لالے دا میں مالی ہاتھ نہ بنو اصلہ بہنو سیادہ دے میری سیادہ دی تھی بابا اللہ دے دا مہمان آئی وطن لے ہو جویں تولا دل گوائی دے میں ہوئے پڑھا پیو سڈا ہوئے تے دین آئی ہوئے بابے انہیں پڑھ دے رہنے دین آئیے جویں جھکا لے پاسے پانی آندہ ہے حق بندہ پیو کٹھاوے پیو دے نال کے گل کرے میں کو ذکر دی قسم میں چون قدمہ دے بعد لیتے کیا دی کون مرے درہنی بی بی آدھے کون مرے درہنی تو دکھے کو کچھ نوے آدھا بی بی آدھے کون مرے درہنی میرا مسافر باؤ اچھا سیادہ دے میری دی میں کو زہر مل گئی ہے میں کو بستر بنا دے 4 سالوں دی سیادہ دی تو بستر نہیں بنا سیادہ دے ماں کن گئی بی بی آدھے پیکے وڑے سیادہ دے جلدی ونج ماں کو سڑ آنکھ بندہ جنا پیوا کے ماں کو سڑا جلدی نال ونجیا میں کو ذکر دی قسم میں قدم مگا رکھ دیئے ول پیو دے منہ دے دیئے سیادہ دے میں نے کیوں دے دیا دے جنا قدم مگا رکھ دیا تری آنکھیوں نوٹی جن لگ میں آدھے میں کو نسیا دن بعد میں کین ونجنے کرلانا راضیو بابا ماں دے کولے ماں بابا پیا سڑیں دے بی بی آدھے نا سنگ دی ساری وڈی مجبوری بن گئی پیو دے کولا بیٹھی آدھے بابا ساڑے اپنے خاندان چوئے لگی آوے میں کو وطن دا راہ دکھا میں پھپیاں کچھ لے لیا سیدہ دے سر دیوال کھول ساری خاک روا ہون منتے کسرنا پوسی آپ پہ آسی ایک قبر حسین تے میرے ہاتھ دن تیری لڑدی ہنڈی قسمیں پورے مضمون دی 70 واسطے محنت کی دیئے دی سر دیوال کھولن بابا جی ماں دے کھولئیے دی نکے نکے ہاتھ بدل ماں دی ہاتھ کیوں بنے دیا دی اماں جے کو تو بیٹھی رون دیئے او دیا بھیڑی بھی حسین او دے بلا بھی حسین او دے پتر بھی حسین جے کو میں بدھی رون دیا میں دے سوا او دے روڑا رکھو لے وطن آلے او دی گل سن کے آسمائی ویئے جویں جھیکا لے پاسے پانی آدھے قدمہ دے ہاتھ کیا جے قاسم نراؤ نتیوے ساری وڈی مجبوری بڑھی ہے سیادہ دے میں تو علی تیری کیری مجبوری بڑھی ہے آجے تے کو پتہ کوئی نہیں سارے 7ویں امام کو زہر مل گئی ہے
سید کو اپنی موت بھلیا چلیا دے کے اٹھا دیا آیا میرا قیدی بڑا جا چھوڑ دے وہاں بڑا بے ماں کو نصیب بے ماں کو نصیب آیا میرا قیدی بابا آیا میرا مسافر بابا آدھے قاسم ٹھیک ہے تیرے پیو دنا موسیٰ قاسم ہو سی میں ہوں دنا چاہے جندے بدے پودر دنا رضا ہے سیدہ نے میں خوشنیان میں رضا دا چھوٹا بھیرا قاسم جڑے ہلکے جماعتی بیٹھے ہو باتی میں آئیے جویں ٹھیکالے پاسے پانی آدھے ہو سارتا چادر کی دیسی آدھے بابا جڑے سادے گھر مکانی ہے بیٹھے ننا کو جلدی طور ابو بصیر آدھے بعد ہی ترے سام پہلے نصاب پردہ کیوں کی دائیا آدھے میرے نال اچھا نہ بول میں کو آج پتہ لگے میں بطول دن ہوا اور میں نے وارث کو زہر مل گئی اللہ جی بابا حوصلہ حوصلے نال تھوڑی میری مدد کر تھکو ڈاڈا تھوڑی میں ایک دیواز کھول زندگی دا پتہ کوئی نہیں بابا جی ابو بصیری نے جمیں ٹھیکا دے پاس سے پاری آدھے حقل مار گا دے شہزادہ دساؤن تک دسا کیوں نہیں سیدہ دے درس بیٹھے میری زندگی بو گئی ہے آدھے دسا ہن میں تیری دھی کو کتا پہنچاواں جلے بچے گئے کر کے روندے پہ ہو دامن چھکیا دے نانا تو حتمان میں آپ پوچھ دیا پیو در اللہ سان پہیے پیو دے گل جمع پا کیا دے جے واقعی اخیر ردائی بابا ایجا گال میں کو سمجھائی وان میں کیت رہنے میں چھوڑ بنیا جے اپنے وطن دی عطا نہ جاندہ ہوں آتا میں اپنے وطن دی عطا تو واقف ہوں ان نئی زندگی دا پتہ کوئی نہیں جنہیں گلیاں کھاڑ کر ہونے جنہیں بازاراں کھاڑ کر ہونے جنہیں مسلح تباہ کرونے سیادہ صاحب میری دھی کو مدینے پہنچا ہوئے سیادہ روح پرواز کی دے ابو بصیر بازار چاہے کفن خریدے سا واپس والے دروازے پاند نظر آئے نا کلمہ اور کیا دے آسمان جی نادا کٹور ونجو دروازے پاند نہیں کرے دے آدھے بابا تو ساندے نہیں امڑے اندے اصلی والے سا گئے نا اب آدھے بچڑا کون آئے بیٹھے نا پیو دے کلمہ دے آدھرا کیا دے جیڑی ہاتھ رات پاسے تے تردی ہے معلوم ہو دے زہرائے بھئی سامد کر بڑا ہندوین باجی طاقت نہیں جڑے ہلکے دے ماتمی ہو ایک غازی دے علم دے ہاتھ رکھ کے آدھا پیا طاقت نہیں بابا جی ان جوانہ دے ماتم میں کو واپس والے بابا جی نور دی ہماری لکھی ہیں پہلے حق علی ہاتھ ونجو میں محمد دی ہوں بات آواز ہے میں علی دی ہوں ایک حق علی جائے جو ہلے دی زمین ہل گئی ہے حق علی ہاتھ ونجو پہلے آوانا لے آزاد ہے میں 4 سالہ دی کہہ دے آکے قاسم دی دی دے گل بائی باندر حسین دی دی آدھے کدی چنگی قسمت ہے آدھے میری چنگی قسمت کی ہے جو میرا پیو ٹر گیا بی بی آدھے میرا دیکھ پیو تا میرا بھی ٹریا آدھے تیرا جو بابا ٹرے تیرے رخسار زخمی کیوں ہے نا حسین دی دی رو کیا دی ہے میں پیو دے مودو دے دی ہم میرے مودے ظلم کریں دے تیتا رسدہ مٹ میں رہا میں کو گھوڑیوں نال بھر پورا پنڈال ماتم کرو پورا پنڈال ماتم کرو رو رو کیا دیئے میں پیو دے مودو دے دی ہم میرے مودے ظلم کریں دے جتا رس دے بچ میں رہا میں کو گھوڑی نالا
احباب اہل بیت اور ترچھن مدہ ہے آل بان علی بیر یاد مدد یادگار معاشرہ اسد عباس خان نعرے والا انہوں نے بعد مدہ ہے آل بان عمران رضا جنگیر انہوں نے